دے مجتبہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ایک اعرابی آیا ہے، ایک اعرابی آ کے عرض کردہ ہے سونیا فتوحا دے چہرے والیا قیامت کدو قائم ہوئے گی، قیامت دا دن کدو ہوئے گا؟ سنو میرے آقا دے غلاموں، میرے امام الانبیاء دے نال پیار کرنے والیوں، عرض کردہ ہے سونیا قیامت کدو قائم ہوئے گی؟ میرے نبی نے فرمایا قیامت واسطے کی تیاری کیتی ہے؟ عرض کردہ ہے سونیا نمازاں تے نہیں پڑھیاں، سونیا نہ میں زکاة دیتی ہے، سونیا میں عبادتاں تے نہیں کیتیاں، لیکن ایک گل ضرور ہے۔ کی گل ہے رابعہ؟ فرمایا کہ المرء کرنا واسطے سونیا تیرے نال میرے نبی نے فرمایا کہ اگر تو پیار کرنا ہے پھر قیامت دے دنوں دے نال ہوئے گا، دنیا دے اندر جن دے نال تو پیار کرنا ہے فرمایا قیامت دے دیہاڑے بھی تو دے نال ہوئے گا۔ تے پتہ چلیا میرے دوستو آج اگر تو شراب پیان والے دے نال اپنی دوستی لانا ہے، کل قیامت دے دن شرابی تیرے متھے لگے گا۔ آج تو دنیا دے اندر زنا خور دے نال دوستی لانا ہے، قیامت دے دیہاڑے زنا خور تیرے نال ہوئے گا۔ آج تو جناب والا ایم پی اے تے ایم این اے تے وزیر دے نال دوستی لانے، قیامت دے دن تے ایم این اے وزیر ایم پی اے تے نو ملن گے جڑے کچھ نہ کر پاون گے، جڑے بیچارے آپ بھی مجبور ہون گے اس دن۔ میں کیا میرے نبی دے غلامہ آج تو کملی والے آقا دے نال اپنا تعلق جوڑ، کیونکہ دہاڑے قیامت دے بھی اللہ دے محبوب دے صدقے تینوں جنت مل جائیں گے۔ میں کیا میرے دوستوں اے محبوب دے صدقے ادو بھی تانوں جنت مل جانی ہے۔ اللہ تبارک و تعالی میری اس حاضری کو قبول فرمائے۔ میرے دوستوں جتنا کچھ بھی بیٹھو ایک منٹ بیٹھ جاؤ، دوستو ایک منٹ بیٹھ جاؤ۔